السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شاہ محمد قادر صاحب، پاجپورہ سکیم توں، بڑی دیر بعد ملاقات ہوئی سر۔ جی، میں کہندا کتھے چلے گئے سو؟ بس اوہ کسے ویلے اوہ مطلب کہ ٹی وی دے آہرے لگی دا تے مطلب سندے ای نہیں کسے ویلے تہانوں۔ کدی ٹی وی دے آہرے، کدی بیوی دے آہرے۔ نہیں نہیں، بڑی مہربانی جناب۔ تہاڈے نال گل کر کے بڑی خوشی ہوئی۔ میں تے بڑی، مینوں ایہہ نہیں سی پتا لگدا کہ منگل نوں آندے کہ تسی پیر نوں آندے او۔ میں ایسے، میں پیر نوں نا ڈیک ڈیک کے ٹی وی بند کر دیندا ساں۔ میں کہیا جی پتا نہیں ہن۔ ایہہ ساڈا ہن، ساڈا ریڈیو ہن ٹی وی وی اے۔ ایہنوں فیس بک تے تسی مینوں ویکھ سکدے او ایتھے بیٹھے ہوئے نوں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ فیس بک تے مینوں یاد سی، FM کم T V, face book T V. اچھا، میری گل سنو۔ اچھا، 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 ٹھیک۔ تے ایہہ میں تہانوں نا اگر کوئی گانا سناواں، جی، تے کنج دا لگے گا تہانوں؟ اچھا، اچی ذرا، مینوں سمجھ نہیں لگدی آواز ذرا۔ جے میں تہانوں گانا سناواں۔ میرے نا ذرا آواز گھٹ آندی پئی سی۔ جے میں تہانوں گانا سناواں۔ اچھا، ٹھیک اے۔ میں وی پچھنا سی تہاڈے کولوں، مطلب کہ ایہدا مطلب قانونی مسئلہ اگر تسی دس سکدے او، ایہہ جیہڑا اج کل فائنل ہونا جیہڑا نا، نہیں، ایہدے واسطے ایہہ بالکل، مطلب کہ بالکل میں، ہاں جی، بالکل قانونی کوئی نہیں جی۔ سوال اگر کہ بندا تے چلو جواب مل جائے گا مینوں۔ ہاں۔ اچھا، ایہہ ہن نا، ہاں جی، کاسو دا آیا جے گانا نواں نکور، میں تے ماہی بڑا پچھتانی تینوں کر کے پیار وے۔ اچھا۔ آہو، پیار کر کے سارے پچھتاؤندے، پتا نہیں کیوں، پیار کر کے خوش ہونا چاہیدا، ایہہ سارے پچھتا جاندے نیں۔ اچھا۔ رفیع صاحب کہندے، ماہی مینوں دے گیا اتھرو نشانیاں، تے کاسو کہندا اے کہ میں تے ماہی بڑا پچھتانی آں تینوں کر کے پیار وے۔ ہیں؟ ایہہ رولا کی اے؟ ہیں؟ سنیے فیر۔ چلو ٹھیک۔ خیر تہاڈے دم دی۔